میں جتنا میرے ٹائم ملے انشاءاللہ میں کوشش کر کے اس ٹائم دی پابندی دے وچ پڑھاں گا، لیکن تواڈے اگے صرف ایک ریکویسٹ ہے کہ تانوں جیڑی گل دی سمجھ آ جائے تسی سبحان اللہ دی صدا بلند کرنی ہے تاکہ میرے پتہ چلے کہ تانوں سمجھ آ رہی ہے۔ ہم دی آقت ہے تو میں آغاز کر رہا کہ دل شکستہ دل شکستہ ٹوٹے ہویا دل، 2 کمنٹ کر لو انشاءاللہ بڑی سمجھ آئے گی۔ دل شکستہ وہ جوڑ لیتا ہے، بات خدا پہ جو چھوڑ دیتا ہے۔ پچھلے پائی ہاتھ چوک ذرا کو سبحان اللہ۔ بات خدا پہ جو چھوڑ دیتا ہے، اس کے جود و کرم کا کیا کہنا کہ لاکھ مانگو کروڑ دیتا ہے، لاکھ مانگو کروڑ دیتا ہے۔ حمد باری تعالیٰ بہت مشہور کلام جڑا الحمدللہ میں سٹارٹ کیتا ہے، وہ کافی سارے خطبات ہی زبان تے بھی اللہ نے جاری کروا دیتا ہے۔ تحفہ لے لو، بڑا پیارا کلام اور میرے مسلک دی ترجمانی کہ جد کوئی سر تے مشکل آوے، جد کوئی سر تے مشکل آوے، جد کوئی سر تے مشکل آوے، او دے تو نہ ڈریا کر، جد کوئی سر تے مشکل آوے، او دے تو نہ ڈریا کر، تینوں ایک طریقہ دسا اللہ راضی کریا کر۔ آنکھو سبحان اللہ، اللہ راضی کریا کر، جد کوئی سر تے مشکل آوے، او دے تو نہ ڈریا کر، تینوں ایک طریقہ دسا اللہ راضی کریا کر، اللہ راضی کریا کر۔ توجہ میرے کرے، اللہ نو تو راضی کر کے جس غم نو ہاتھ پاوے گا، اللہ نو تو راضی کر کے جس غم نو ہاتھ پاوے گا، پھر کی ہوئے گا؟ رحمت تیرے نال ہوئے گی جیڑے پاسے جاوے گا، اللہ نو تو راضی کر کے جس غم نو ہاتھ پاوے گا، رحمت تیرے نال ہوئے گی جیڑے پاسے جاوے گا، کلیاں بہ کے ایویں اپنے، کلیاں بہ کے ایویں اپنے لیکھاں نال نہ لڑیا کر، تینوں ایک طریقہ دسا اللہ راضی کریا کر، اللہ راضی کریا کر، اللہ راضی کریا کر، تینوں ایک طریقہ دسا اللہ راضی۔ بولو یار یہ تو میں ہمیں لگ رہا ہے کہ تسی سانو ٹیپ سمجھ دے ہو، پھر جڑا سٹیج تے کھڑا ہوئے کوئی ٹیپ ریکارڈنگ چل رہی، بھائی اسی بھی تواڈے طرح انسان ہاں، ہوں ہاں کرو گے تو سانو سمجھ آئے گی کہ واقعی تواڈے پلے کو گل پہ رہی ہے۔ تینوں ایک طریقہ دسا اللہ راضی، جڑا چاہتا ہے کہ میرے واسطے میرے نال میرا رب راضی ہو جائے ذرا صدا بلند کرے، اللہ راضی کریا کر۔ میں کہہ رہا اللہ راضی کریا کر، میری جماعت دا ہر خطیب، ہر شعراء، ہر بندہ کہہ رہے ہیں اللہ راضی کریا کر۔ کیوں کہہ رہے ہیں اللہ راضی کریا کر؟ تیرے اختلاف میرے نال ہو سکتا ہے، میری جماعت دے ہر خطیب نال ہو سکتا ہے، بھائی اسلم صاحب کاری اسلم صاحب نال ہو سکتا ہے، لیکن جڑی گل کر رہے ہیں
قیامت تک تیرا ادھر اختلاف نہیں ہو سکتا. توجہ کر. اللہ راضی کرے آ کر. گل پسند ہوئے تے ہاتھ تھلے نہیں ہونا چاہیے. سارے نبی تے سارے ولی بھی اے ہوئی گل دس گئے نے. سارے نبی تے سارے ولی بھی اے ہوئی گل دس گئے نے. کی ایسے عقیدے دی برکت نال اجڑے ہوئے تر گئے نے. سارے نبی تے سارے ولی بھی اے ہوئی گل دس گئے نے. ایسے عقیدے دی برکت نال اجڑے ہوئے تر گئے نے. تینوں کی کرنا پے گا اللہ دے گھر آ کے تو. میں جب اہل حدیث ہویا نا میں اکثر سٹیج تے گل کردا مینوں میرے یاراں دوستاں نے کہا تو کملا ہو گیا تو بھابی خوش ہوندے نے ایتھے بھوک مرن تو علاوہ کچھ نہیں لبنا. لیکن ایتھے آ کے میں الحمدللہ ویکھیا بےزتی نہیں کردے. نعت خان کنجر نہیں سمجھدے نبی دا نعت خان سمجھدے نے. آکھو الحمدللہ. اب کہہ دیو الحمدللہ. اللہ راضی کرے آ کر. سارے نبی تے سارے ولی بھی اے ہوئی گل دس گئے نے. ایسے عقیدے دی برکت نال اجڑے ہوئے تر گئے نے. اللہ دے گھر آ کے تو بھی اللہ دے گھر آ کے تو بھی خالی جھولیاں بھریا کر. بلکہ تینوں ایک طریقہ دسا اللہ راضی کریا کر. اللہ راضی کریا کر. جد کوئی سر تے مشکل آوے او دے تو نہ ڈریا کر. تینوں ایک طریقہ دسا اللہ راضی کریا کر. آکھو سبحان اللہ. آج غالباً ربیع الاول دی دو تاریخ ہے شاید میرے مطابق دو تاریخ ہے. ساڈا جڑا مسلک ہے نا اے جشن منانے والے اچ نہیں ہے. میں ڈنکے دی چوڑ تے کہنا میری کوشش ہوتی ہے میں اپنے مسلک دی ترجمانی ضرور کراں. اسی مشن والے الحمدللہ الحمدللہ سے مشن والے جشن جو انہیں بھی منایا جدا نبی نہ کوئی تعلق بھی نہیں لیکن مشن انہیں اپنایا جڑا ایک باری میرے آقا دا دیدار کردا گیا کلمہ پڑھدا گیا اس تو بعد پیٹ تے پتھر بھی بننے پئے لیکن مشن نہیں چھڈیا. بولو مشن نہیں چھڈیا. تیرے عقیدے دی ترجمانی تیرے دل دی آواز میرے دل دی آواز تیرے تک میں پہنچانے توجہ کر دنا کہ اللہ راضی کریا کر. اللہ راضی کریا کر. نبیوں دے سردار مدینے والدہ. اگلی گل تے حق بنے تے بولی ضرور. نبیوں دے سردار مدینے والدہ میں نوکر سرکار مدینے والدہ. ہاں نبیوں دے سردار مدینے والدہ میں نوکر تو نوکر سرکار مدینے والدہ. میں نوکر سرکار مدینے والدہ. تیرا پیر میرا پیر کتنے مقام والے کہ جس نے بھی قرآن خدا دا پڑھے آئے. جس نے بھی قرآن خدا دا پڑھے آئے. اگلی گل تے ہاتھ پھلے نہ ہوئے. جس نے بھی قرآن خدا دا پڑھے آئے. جس نے بھی قرآن خدا دا پڑھے آئے. پھر کی ہویا ہے کہ ملے آئے پر چار مدینے والدہ. ملے آئے پر چار مدینے والدہ. میں نوکر سرکار
اگلا آواز لا رہا ہوئے ممکن ہے کہ ایسا ہوئے او ابو حنیفہ آلے ہو ابو حنیفہ نال ہو جاؤ او امام شافعی آلے ہو شافعی نال او حنبلی ہو او مالکی ہو اپنے اپنے منتخب کی تے امامہ دے نال لگ جاؤ تیرے مقدر نو میں سلام نہ پیش کرا کہ جدو اعلان ہوئے گا او محمدی ہو کہہ یار زبان اللہ کہہ یار او محمدی ہو صلی اللہ علیہ وسلم محمد صلی اللہ علیہ وسلم دے نال ہو جاؤ کیڑا تیرے واسطے خوش قسمتی ہوئے گی اور جڑا چاہتا ہے کہ بھائی میری گواہی اللہ دا کر ایک باری اللہ دا کر میرا گواہ بن جائے کہ اللہ میں مسجد دے اندر بیٹھ کے آکھیا سی کہ میں نوکر سرکار مدینے والدہ ایک باری صرف تسی بولنا ہے کہ اگلا شعر سنو نبیاں دے سردار مدینے والدہ میں نوکر سرکار مدینے والدہ فسوہادی اے صورت سانو دس دیئے فسوہادی صورت سانو دس دیئے فسوہادی صورت سانو دس دیئے فسوہادی صورت سانو دس دیئے کی دس دیئے کہ سوہنا پیارا ہے رخسار مدینے والدہ شاءاللہ میں کہا سبحان اللہ سوہنا ہے رخسار مدینے والدہ میں نوکر سرکار مدینے والدہ میں نوکر سرکار مدینے والدہ اگلا شعر سن انگاراتے چڑھ حبشی اعلان کیتا انگاراتے چڑھ حبشی اعلان کیتا کی اعلان کیتا کہ جھکتا نہیں حبدار مدینے والدہ ہاں جھکتا نہیں حبدار مدینے والدہ میں نوکر سرکار مدینے والدہ میں نوکر سرکار مدینے والدہ اور میرے آقا دا معجزہ ایویں چند نال اشارہ کیتا اللہ نے حکم نال میرے آقا نے اشارہ نو دیکھتے ہوئے چند دو ٹکڑے ہویا کہ سبحان اللہ اس گل نو سامنے رکھ کے شعر سن میں نوکر سرکار مدینے والدہ اے فلکا تے چند ٹوٹے ہو کے کہنا ہے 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 کی کہنا ہے کہ میں ہاں تابعدار مدینے والدہ میں ہاں تابعدار مدینے والدہ میں نوکر سرکار مدینے والدہ میں نوکر سرکار مدینے والدہ نبیاں دے سردار مدینے والدہ میں نوکر سرکار مدینے والدہ کو سبحان اللہ میرا دل چاہ رہا ہے کہ میں شان صحابہ دو تین اشعار نواں کلام تو تحفہ دیں ہوں تھوڑا میں ذوق ویکھنا ہے تھوڑی آواز دسے گی کہ تسی شان صحابہ سننا چاہتے ہو یا بس کرانا چاہتے ہو شان صحابہ میرا جڑا کلام ہے وہ اتنا ڈھیلا نہیں جتنی تھوڑی ڈھیلی سبحان اللہ ہے برابر دا کام چلاؤ پھر کلام سناواں گا شان صحابہ اس لیے میرے بھائی جڑا چاہتا ہے قیامت دا دن ہوئے اعلان ہوئے کہ اس بندے نے کیا سی میں شان صحابہ دا عظمت دا نعرہ بلند کر رہے ہیں ذرا بولے شان صحابہ یار اتنی آواز سے انہوں نے بھی ہوتی ہے جڑے مخالف ہوندے نے تو غلام بیٹھا ہے شان صحابہ میرے آقا دے یاراں دی وکھری ہے شان میرے آقا
शान जेड़े कर दे नबी दे नजारे गए मेरे आका दे यारा दी वखरी शान मेरे आका दे यारा दी वखरी शान जेड़े कर दे नबी दे नजारे गए जेड़े कर दे नबी दे नजारे गए। शेर मेरा हर शेर कीमती है, पहले तो दूसरा शेर ज्यादा पारा, पूरी तवज्जो चाहूंगा। जेड़े कर दे नबी दे नजारे गए छोड़े जंगल ना दरिया न कोहो कपर छोड़े जंगल ना दरिया न कोहो कपर शेर कर दे गए सारे बल्लो बहर हाँ शेर कर दे गए सारे बल्लो बहर मकामे मकामे घोड़ियां दिया असमा बिछावे पूरा घोड़ियां दिया असमा बिछावे पूरा जेड़े कर दे नबी दे नजारे गए मेरे आका दे यारा दी वखरी शान मेरे आका दे यारा दी वखरी शान जेड़े कर दे नबी दे नजारे गए जेड़े कर दे नबी दे नजारे गए। चाचा जी तुम्हारी नजर शेर कर रहे हो तो बड़ा कमाल सुन रहे हो। जेड़े कर दे नबी दे नजारे गए खाके पत्थर भी कलमा नहीं छोड़े खाके पत्थर भी कलमा नहीं छोड़े चढ़ के सूली ते भी रुख नहीं मोड़िया हाँ चढ़ के सूली ते भी रुख नहीं मोड़िया चढ़ के सूली ते भी रुख नहीं मोड़िया हबशी जल के अंगारा ते देवे आजान हबशी जल के अंगारा ते देवे आजान जेड़े कर दे नबी दे नजारे गए जेड़े कर दे नबी दे नजारे गए मेरे आका दे यारा दी वखरी शान जेड़े कर दे नबी दे नजारे गए। आखिरी शेर मेरा सलाम अल्लाह ने कभी मौका दिता इंशाल्लाह और बहुत कुछ है मेरे को सुनाने वास्ते थोड़ी सामने कुछ गुजार करांगा। एक गल करके मैं अपना आखिरी शेर सुनाना चाहना। पर पंचायत वाले बंदे जट के बंदे बैठे हो समझदार बाशऊर बैठे हो एक गल तुहाडे सामने रखना तुसीं मैनूं जवाब देना कि 14वीं रात का जो चंद उरूज ते चमक रहा होवे माशाअल्लाह माशाअल्लाह शायद हारिस सैफुल इस्लाम भट्टू साहब तशरीफ ले आए आलन सालन मरहबा 14वीं रात का चंद चमक रहा होवे ते एक आला नस्ल का कुत्ता तवज्जो भाई प्लीज एक शेर मेरा है लेकिन मैं थोड़ा ज़हन फ्रेश करके तुहानूं अगला शेर सुनाना चाहना। एक आला नस्ल का कुत्ता शेख साहब 14वीं रात का चंद चमक रहा होवे एक आला नस्ल का कुत्ता उन्होंने देख के भौंकना शुरू करे और सारी रात भौंके अपने ईमान नाल दसो वो सारी रात भौंके सुबह हो जाए उस कुत्ते का भौंकना चंद की रोशनी च कमी कर सकता है यार डरे बैठे हो बोलो तो सही यार नहीं कर सकता बस इस गल को सामने रख आखिरी शेर सुन जेड़े कर दे नबी दे नजारे गए यार गारा मिजारा दा सिद्दीक क्या सुभान अल्लाह हाँ यार गारा मिजारा दा सिद्दीक यार गारा मिजारा करता हर जाते सोने दी तस्दीक हाँ करता हर जाते साईं दियो तस्दीक है खलीफा बिला फसल मनता जहां है खलीफा बिला फसल मनता जहां जेड़े कर दे नबी दे नजारे गए मेरे आप
گئے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آخری گل کر رہے ہیں یوٹیوب تے اور فیس بک تے حافظ عمر مدنی سرچ کرو. توڑے بھائی دے انشاءاللہ بہت سارے کلام نوے کلام توڑے سامنے ہون گے. سنیا بھی صحیح, اپنی دعاواں یاد بھی رکھا جے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.